عزیزو فقیر دی تحقیق میں جو جملہ آیا ہے میں تو ان سنا رہا جیڑیاں چیزاں اسی آپ بنائیے جیڑیاں چیزاں اسی آپ بنائیے انہاں کولوں نہیں منگنا چاہیے جائیں سان بنایا ہے وہ تو منگنا چاہیے تھوڑی جی وضاحت کرنا تاکہ آسان ہو جائے سی اہل سنت میں سنیاں نال گل پہ کردا جی بھائی سنی میلاد شریف دا جھنڈا لاندے کون لاندے سنی میلاد شریف جدو میلاد شریف دا جھنڈا تسی لا لیندے ہو تو پھر اس سے جھنڈے کو کھلو کے تسی آکھو بکری دو لے لے دے وے کی تواڈی دینداری کتھے گئی ہے میں سنیاں نال گل کی تھی کسی ہوری نال تے نہیں کی تھی ہاں تو میں سنیاں نال ہی پیا کرنا دوجیاں نال کرن دی کیڑی لوڑ ہے اپنے بال نو تے سمجھا لینا چاہیے نا دوجیاں کی آکھن دی ضرورت پاجی میں نے دسو میں تساں جو آپ بنایا ہے ہن آندے ہو تو میریاں بکریاں تے مہربانی کر تے دو لے لے دین او خدا دیا بندیا بت پرستی تے دے فرق کیا اچھا کچھ ساڈے ساتھی ہتھاں تے کچھ انسٹرومنٹ پا لیندے میں سنیاں دی گل کرنا دوجیاں دی نہیں کرنا انہاں آکھیا بھائی میں کہیا کیوں پائی انہاں آکھیا جی میں دربار شریف تے گیا پہلا تے میں درباراں والےاں نال آکھاں گا بھائی ایہو جیاں چیزاں والےاں نوں اوتھے بان نہ دیتا کرو کہ بھاگو یہاں سے تم شرک کا کاروبار کرنے لگے ہو دنیا دا سب تو بہترین پتھر برکت دے اعتبار نال ہر اعتبار نال وہ جڑا کہ بیت اللہ شریف وچ لگا ہے جنوں حجر اسود کہندے اس دی شان ہے کہ انہوں نبیاں ہاتھ بھی لائے نے تے نبیاں انہوں بوسے بھی دیتے نے تے نبیاں اس نو استلام فرمائے نے حضرت عمر نے عقیدے دی ونڈ کٹ دیتی آپ نے فرمایا اے سیاہ رنگ دے پتھر میں تینے اس واسطے نہیں چمدا کہ تو نفع تے نقصان دینا ہے میں اس واسطے چمنا کہ تین میرے نبی چمے ہیں اللہ دیتا رہو آگے سبحان اللہ بہت خوب بھائی صاحب جدو او نہیں دے سکتا نفع تے نقصان تو آپ سنار کو جڑا ایتھے لے کے ہاتھ پا لیندے ہو تے آندے اے میں تقدیر میری بدلے گا تے میں لگا کھڑا ہے خدا دا خوف کرو صرف سنت سمجھ کے پاؤ یہ رسول اللہ دی سنت ہے سنت دا ثواب آپ پہنو گے تو ملے گا لیکن یہ کوئی انسان دی تقدیر تے اثر کردہ ہے او دے تو کوئی مصیبتاں ٹال دے اے بالکل غلط عقیدہ ہے اس تو بچ جاؤ ساڑی عقل کتھی ٹر گئی ہے اونا چیزاں کو بھی منگ دے ہوئے جیڑیاں پٹھے کھانے بھی ساڑیاں محتاج نہیں سمجھ آئی گل انہاں اگے متھا ٹیک دیو اور سنیاؤ تو تن کی ہو گیا کدی اٹھو لنگ جاندے ہو کدی کچھ کر دیو خدا دا خوف کرو اہل سنت تو ان اللہ نے اشرف المخلوقات بنایا ہے سب مخلوق تو ان افضل بنایا ہے تے تسی جانوراں دا جھوٹا کھان لگ پے ہو آپ نو اللہ برکت عطا فرمائے بھائی صاحب اور اللہ آپ نو جزائے خیر عطا فرمائے فقیر انہی ہی عرض کردہ ہے کہ جدو بندہ عقیدے تو ہٹ جائے نا ادو عقل ویچ راندی کوئی میں محسوس کیتا ہے جس بندے جو عقیدہ علیہ سنت نکل دے عقل نالے نکل جائے